سخی امام رضا آباد شاہ دا قصیدہ دل ہوئے تے پڑھیے سائی، وہ امام رضا بادشاہ ہے، وہ امام رضا بادشاہ ہے، میرے وطن والوں دعا فرمیسو، دعا واسطے 70 شروع کیتی ہے، داد واسطے نہیں، دعا بن دی ہوے تے دعا کر دے وے آئے، بار بار آکھ رہے ہیں وہ امام رضا بادشاہ ہے، ایک بار اگلے بھرائی بولے سی، وہ امام رضا بادشاہ ہے، کس عظمت دا مالک بتول دا بچڑا، بابا جی پہلی 70 ہے سائی، 70 تے توجہ تے لطف آوے، دعا کرے، بحر امداد در جس کا لوگو ہر گھڑی مثل کعبہ کھلا ہے، وہ امام رضا میں پھر آخنا سہی، میں پھر آدھا سہی، میں پھر آدھا پھر آدھا سہی، بحر ٹھہر بھائی ٹھہر، وہ امام رضا بادشاہ ہے، وہ امام رضا بادشاہ، انہاں کہ 70 پھر آکھو تے 70 میرا دل میں انجا کھا میں تواڈیاں دلاں تے نقش ہو جاوے، نقش ہوے تے میں حق میری دعا چکر آئے، وہ امام رضا بادشاہ ہے، وہ امام رضا بادشاہ، بحر امداد در جس کا لوگو ہر گھڑی مثل کعبہ کھلا ہے، بندے جڑے جان دیو کہ کیڑا وڈا معجز نما ہے، اٹھویں امام کے سزمت دا مالک رضا بادشاہ سائیں، کوئی توضیح نہیں، تفصیل نہیں، ایک سطر ہے، اس سطر چ یقیناً ہر بندہ میرے حق چ دعا کردے سی، تے ابتدائی مجلس چ ممبر حسین تے کھلون دا میرا مقصد حل ہو جا سی، آو سر چاؤ تے میں بادشاہ رضا دی فضیلت دا پہاڑ جناب دے ذہن دے حوالے پیا کردا، مشکلوں میں ہے جس نے پکارا دے دیا تو نے اس کو سہارا، حیدری بحر امداد، بسم اللہ جی حیدری، پہلی 70 ذہن چ رکھنی ہے کہ بحر امداد در جس کا لوگو ہر گھڑی مثل کعبہ کھلا ہے، دن ہووے رات ہووے بادشاہ دی نگری چو جو منگو اٹھواں تا کر دے، لہن 70 سنے آئے، مشکلوں میں ہے جس نے پکارا دے دیا تو نے اس کو سہارا، دیکھی مجدھار میں جس کی نیا تو نے بخشا ہے اس کو کنارا، سائلوں کو جو مشہد میں ہر دم صدقہ شبیر کا دے رہا ہے، وہ امام رضا بادشاہ، بسم اللہ، حیدری، ایک واقعہ تاریخ دا اور بادشاہ رضا دی موجود نمائی ہے سائیں، بسم اللہ سائیں، تواڈیاں دعاواں دا صدقہ میں قبلہ دی موجودگی چ گل کرنا چاہنا، اگر وہ واقعہ تفصیلن پڑھیا جائے پھر 70 پڑھن دا لطف نہیں، وہ واقعہ اگر تواڈے ذہن چ میں سمجھا لیا نا 17 دے وسیلے نال، یقیناً میرے حق چ دعا اسی، ایک واری جتنے بادشاہ حضرت عباس تے ماتمی ہو ذرا سجا بازو بلند کرے اسے، سارے مولا عباس تے ماتمی ہو، ذاکر پڑھن والے دا کیدا ہے بھائی بادشاہ دے ذکر چ اگر ماتمی دا ہاتھ بلند ہو جاوے، وہ ہاتھ بلند ہے، وہ ساڈے واسطے دعا ہے سائیں، اور اس ہاتھ واسطے دعا ہے کہ ایران مشہد بادشاہ دی زرین والے ہاتھ مس ہوے، کس عظمت دا مالک بتول دا بچڑا، مولا تیری فضیلت بیان ہو آسیوں سے بھلا کس طرح سے، وسعتیں تیرے دستے عطا کی ہیں زمین آسمانوں سے آگے، موڑ دیتی ہے رخ پانیوں کے جس کی نالین معجز نما ہے، وہ امام رضا